ساڈے سارے ہی شہید ہو چکے ہو نا تے پھر بھی سانو موت کا فکر نہیں ہوتا میں کہ کدوں موت کا فکر آمنا تینو جب تیرے سفید والا آ جائے نا میرے آقا کریم نے فرمایا رب میری امت تے جڑے بزرگ ہیں نا سفید والا والے رب تو انہاں کو حیا کر لیتا ہے لیکن حضور رو پے فرمان لگے نا رب حیا فرماوے میری امت تے بڈڑیا تو تے میری امت تے بڈڑے رب تو حیا نہ فرماوے میرے آقا اس جملے تو رو پے فرمایا رب حیا فرماوے میری امت تے بڈڑیا تو تے میری امت تے بڈڑے رب دا حیا نہ فرماوے اور تے صحیح رب جی آواز نہ آئے مینو پتا چلے کہ حضور دے عاشق بیٹھے ہوتے ہیں اس واسطے اے موت دیاں یاداں تازہ ہوندی محفلاں وچ صرف اے نہیں کہ لنگر کھا کے چلا جاونا ہے اے پیغام لے کے جا کہ اج اگر ساڈے تو ماسٹر صاحب جدا ہو گئے نا تے کل اساں وی دنیا چھوڑ جانا ہے اور موت دا پتہ بھی نہیں چلدا جی اعلان ہوندا ہے بندہ تے یار ہن تے ملیا ہے مینوں ہن تے سلام کیتا ہے اساں ہن چاہ کٹھی پیتی ہے مری گئے میں کہ اے انسان دی زندگی میرے آقا کریم نے صحابہ کو فرمایا میرے صحابہ موت کے بارے میں کیا خیال ہے کسی نے عرض کیا حضور نماز صبح دی پڑھی ہے کہ ظہر دا پتہ نہیں نصیب ہوگئے نہ ہوگئے کسی نے عرض کیا حضور ظہر پڑھی ہے عصر دی خبر نہیں کسی نے عرض کیا عصر پڑھی ہے مغرب دی خبر نہیں میرے کملی والے محبوب فرمان لگے ساڈے نال رہ کے اتنی لمبی امید فرمایا میرا نظریہ ہے کہ نماز اگر ایک پاسے سلام پھیرے نا تو پھر خبر نہیں کہ دوسرے پاسے سلام پھیرنا نصیب بول در اچھی آواز اے تیری زندگی جن دے تے سانو بڑا ناز ہے کہ میں اے کوٹھی بنا لواں اے محل بنا لواں اے فلاں کم کر لواں زندگی تے اے پتہ ہی کوئی نہیں کہ ایک پاسے سلام پھرے پتہ نہیں دوسرے پاسے نصیب ہوے یا نہ ہوے اس واسطے جدن رب دی عبادت نماز واسطے آیا کرنا تے سمجھا کر میری زندگی دی آخری نماز ہے پھر بندہ بے کنے سکون نال نماز پڑھدا ہے آخری زندگی دی نماز سمجھ کے پڑھی پڑھی کر اور یہ اللہ کا خاص کرم ہے اج تیرے کول وقت ہے اپنے رب نو منامن دا کل تے منامنے تے اس رب نے نہیں منی جنا اج منا لے اپنے رب نو تے اج دا رب منامن منیجن واسطے تیار ہے ساڈی طرف کمی ہے تو مسجد وچ آ تے صحیح نا رب دی بارگاہ وچ سجدہ ریز ہو پھر ویکھ رب منیندا یا نہیں منیندا پچھلے بھی اپ کو سبحان اللہ حضرت جناب سیدنا بہلول دنا بازار دے اندر بیٹھے رہے کسی نے پوچھا بہلول تو اے بہلول دنا کے بڑا کرنا ہے آپ فرمان لگے رہے یارو زمین والی دی رب نال شروع بیٹا کروے لو زمین والی دی رب نال شروع بیٹا کروے لو پوچھا گیا جواب کیا ملیا آکھن لگیا رب شروع کرنا چاہتا ہے پر بندے سلو نہیں کرنا چاہتے رب سلو کرنا چاہتا ہے رب العالمین سلو کرنا چاہتا ہے رب نو اس رب نو منان دی دیر کوئی نہیں رب العالمین دی ذات بڑی کریم ہے میرے رب نے قرآن پاک میں خود فرمایا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم فرمایا ہے بھجن والے انسان واپس آ جا تینوں پتہ کوئی نہیں تیرا رب بڑا مہربان ہے اے مجرم انسان واپس آ جا تینوں نہیں پتہ تیرا رب بڑا مہربان ہے تیرا رب بڑا کریم ہے کوئی بندہ مجرم نو اس انداز نال نہیں پکاردا جس انداز نال میرا رب اپنے بندے نو پیا پکاردا ہے رب دی بارگاہ وچ بندا وے رب نو مناوان چ دیر نہیں لگدی حضرت سیدنا موسی علیہ الصلوۃ والسلام دا زمانہ ہے بارش نہیں پئی بستی آپ اپنی امت نو نال لے کے چٹیاں میدان چاہنے دعا منگن واسطے میرے رب تعالی نے فرمایا میرے کلیم تیرے بندیاں وچوں ایک بندہ ہوئے ہے جڑا کئی سالاں تو میرے نال میری نافرمانی کردا ہے اس بندے نو کڈ دے میں رب بارش وسا دیواں گا میں رب بارش وسا دیواں گا حضرت موسی پاک نے اعلان فرمایا کہ کوئی بندہ ہے جڑا رب تعالی دی نافرمانی کردا ہے او نکل جاوے ہر بندے نو اپنے اعمال دی خبر ہوندی ہے او بندہ جڑا مجرم ہے او سمجھ گئے او سوچے پے گیا کہ اج میں باہر نکلنا لوکاں دے سامنے میں ذلیل اور رسوا ہوواں گا لوگ مینوں بری نظر نال ویکھن گے اوتھے ہی بیٹھ کے رب دی بارگاہ وچ عرض کردا ہے میرے مالک میں وعدہ کردا اج مینوں رسوا نہ فرما میں پھر تیری نہ فرمانی نہیں کراں گا بس اوتھے بیٹھ کے رب دی بارگاہ وچ عرض کردا ہے 40 سال تو رب دی نہ فرمانی کرن والا جس
وقت مناون لگیا ہے سر ورد کرنا مالک میرے نال منیب کو ٹائم نہیں لگیا آپا ناراض مناون واسطے کتنا ٹائم لگدا ہے ہن رب بھی ناراض ہے 40 سال دی نافرمانی 40 سال دا نافرمان رب نو کیا مناندا ہے بس یہ جملے دل تو دل ہولے فورن بارش شروع ہو گئی ہے حضرت موسیٰ پاک نے علی تے مولا بندہ دکھلا کوئی نہیں بارش شروع ہو گئی ہے رب تعالی نے فرمایا میرے کریم جے دی وجہ نال بارش نہ وسدا پیامی ہن میں ہودی وجہ نال بارش وسا چھڈی ہے میں ہودی وجہ نال بارش وسا چھڈی ہے حضرت موسیٰ علیہ السلام فرمایا عرض کی تیرے مولا اس بندے دا نام تا ذرا دس تے مینوں جے دی وجہ نال بارش وسائی دی رب نے فرمایا اس بندے دی جدو میرے نال سلو نہ آئی میں تو اس ویلے بھی بندے دا نام نہیں دسیا ہن اس بندے دی سلو ہو گئی ہے ہن میں اپنے بندے دا نام مرن تو بعد کے حکم ہے شرابی ہے زانی ہے فاسق ہے فاجر ہے حکم ہے نو غسل دیو غسل ملتا ہے سونا لباس پوا دیو سونا لباس دیو دم فرمان نال اے حکم غسل دیو کپڑے چنگے پواؤ سونا لباس پواؤ خوشبوئیں لاؤ پھر پروٹوکول نہ لے کے جاؤ چار بندے ہم موڈے ہو کنے بندے چا مرن والا مجرم ہے میرے آقا کریم فرمایا جڑا بندہ جنازے نال 40 قدم چلے ہے نا موڈا دیکھ کے اللہ ہر قدم دے ہک کے گناہ کبیرہ معاف فرما دے مرن والا مجرم ہے اون دی اپنی بخشش ہو گئی یا نہ ہو گئی لیکن جنہ نے جنازہ چکیا ہے انہاں دی بخشش ہو گئی پئی ہے خود دا پتہ کوئی نہیں زانی جو ہے شرابی ہے بے نماز ہے پتہ نہیں بخشش ہو گئی یا نہ ہو گئی لیکن اس تذکرہ میں دیکھو ورنہ چار بندے چکے چار بندے انہوں موڈا دے میں جی 40 قدم چلے ہر بندہ موڈا دے کے ہر ہر قدم دے گناہ کبیرہ کا معاف فرما دے سان مرن والا مجرم ہے لیکن رب اس بندے دے کتنا عزت کا خیال کیا رکھ جائے تاکہ گناہ گار سمجھ کے کوئی میرے بندے نو ہو سکتے نہ موڈے دے چکے فرمایا میں وعدہ کر دا ہر ہر قدم دے گناہ مٹا دے گا تاکہ ہر بندہ شوق نال میرے بندے نو موڈے دے چکے پردہ نہیں رکھیا پھر اگے کوئی نہیں چل سکتا جنازے تے پیر صاحب ہیں پیچھے چلے سید ہے پیچھے چلے عالم ہے پیچھے چلے شیخ الحدیث پیچھے چلے جنازہ کی ہے پھر فرمایا اس انداز را اتنا بھی تیز نہ جاؤ میرے بندے کو دھکا لگ گیا یہ کہنا کرا میرا حضرت ابراہیم علیہ السلام کو رب معراج کروایا آپ جلوہ فرمانے وقت آنے کا نوری ابراہیم ملکون السماوات والارض ساری مخلوقات دے سامنے کر دیتی میری طرف توجہ ابراہیم پاک ویکھا ایک بندہ زنا پیا کرتا ہے ہاتھ چھو کے مولا نے تباہ کر دیا انہاں دوہاں نوں برباد کر دیو حالات ہو گئے ہور نوں ویکھیا چوری پیا کرتا ہے پھر ہاتھ چھو کے مولا انہاں نوں بھی حالات کر دیا پھر تیسرے بندے نوں ویکھیا گناہ کرتا ہویا ہاتھ چھکا نہیں لگن تے میرے رب فرمایا میرے ابراہیم رک جا میرے بندے واسطے الگ کر دی دعا میں تا ہاں جڑا بندے دے گناہ نوں لیندا ہاں میں تا برداشت کرتا ہاں رب نے فرمایا پیارے ابراہیم میں اپنے بندے دی بخشش واسطے تن طریقے رکھے یا تا میرا بندہ خود توبہ کر لے سی میرا معاف فرما دے سی فرمایا کہ اگر بندہ نہ توبہ کر سکتی اون دی اولاد وچوں کوئی لائق ہو سی جڑا اون دے واسطے دعا مانگ دے سی میں رب دا وی بخش دے سی فرمایا جی اگر اولاد وچ بھی کوئی چنگا نہیں نکلیا خود بھی توبہ نہیں کیتی پھر مرن تو بعد میری رحمت نہ ہے نا فرمایا میں چاسا عذاب دے سا چاسا بات دے سا یعنی رب اتنا کریم ہے بندے دے اوپر تے پھر بندہ رب دا حیا نہ کرے تے پھر کنا دکھ ہوتا ہے ہاں اونچی آواز نال ذرا سبحان اللہ حضرت جناب سیدنا موسی علیہ الصلوۃ والسلام جڑے ویلے انہوں نے گل ادی کیتی ہے جڑے ویلے انہوں نے گل ادی کیتی ہے رب معاف فرما منے دے دیر نہیں لئی رب اپنے بندیاں نو بخشنا چاہندا ہے ہن موڈیاں دے لے کے پیا چلنا ہے جنازے نو عذاب خدا دا شروع نہیں ہویا
پھر قبر تک لائے کے لیے فرمایا یوں بڑا پروٹوکول نال اتار سکون نال پھر بندے نے قبر لٹا دیتا ہے خدا دا عذاب نہیں شروع ہویا خدا تعالی دا حساب نہیں شروع ہویا قبر دے اندر لٹا دیتا نے منڈی پاج گئی ہے رب نے فرمایا ہن تسی چلے جاؤ اسی واپس آ گئے فرمایا ہن میں جانا میرا رب میرا بندہ جانے جب تک بندے دا معاملہ بندیاں دے سامنے سی رب تعالی نے اپنے بندے نوں عذاب دیتا ہے نہ بندے دے نال کوئی سلوک کیتا ہے کیونکہ رب اپنے بندے دے معاملات بندے دے سامنے نہیں کرنا چاہندا رب بندے نوں بندے دے سامنے رسوا نہیں کرنا چاہندا جے رب ساڈا اتنا حیا فرماوے تے پھر اسا رب دا حیا نہ کروں پھر ساڈے تے وڈا بدبخت کون ہو سکدا ہے تا کر کے علماء موجود نے پوچھو اگر پانی وی چلا جاوے قبر دے اندر مٹی مٹی بہ جاوے قبر بہ جاوے فرماندے نے علماء قبر کھولن دی اجازت کوئی نہیں کیوں بندے دا معاملہ تے رب دا معاملہ شروع ہو چکا ہے پتہ نہیں بندہ کیڑی حالت وچ ہے رب نہیں چاہندا میرے بندے دا معاملہ میرے بندیاں دے سامنے دا خدا دے بندے حضرت محلول تلا بیٹھے لے ہو ولی قبرستان وچ بیٹھے نے کہ پچھیا کی بڑا کر لے ہو آپ نے فرمایا قبر والے دی رب نال سلوک بڑا کرنا لو پوچھا گیا کیا جواب ملے آکھن لگے ہن قبر والے سلوک کرنا چاہندا لیکن رب نہیں سلوک کرنا چاہندا رب نہیں سلوک کرنا چاہندا اج کر لے سلوک جڑے ویلے بندہ رب نال سلوک کر لیندا ہے پھر موت وی اوندی بڑی سونی ہوندی ہے حضرت ربیع بن ہراش رضی اللہ تعالی عنہ ہیت الاولیاء وچ علامہ امام ابو نعیم نے لکھیا ہے امام سیوطی پاک نے بھی لکھیا ہے حوالے دا میں ذمہ دار ہاں حضرت ربیع بن ہراش دا وصال ہو گئے دوامن والا کے پھٹے دی لٹائے سی کپڑے اتار کے غسل دیوان لگیا ہے غسل دیوان لگیا ہے حضرت ربیع بن ہراش آپ مسکران لگ گئے میں اج جڑا تیرے تالا جسم ساری مرضی میں تے پھر مرن تو بعد پٹے دے مینوں دسے کیندی مرضی ہے تے حل نہیں سکنا تے چل نہیں سکنا غسل نے تیرے کپڑے پھاڑ کے اتارنے دس دن تیرا جسم تیری مرضی آج میں قرآن کی آیت میں دس دیوانا رب العالمین نے قرآن میں فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم فرمایا رب تعالی نے میں مومنہ کی جانا خرید کر دی اپنی جانا اس قابل نہیں کہ رب خریدار بن جاوے اب میں اس قابل کیتے رب خریدار بن جاوے لیکن رب دا کرم ہے رب نے فرمایا میں خریدار ہاں مومنہ کی جانا دا میں خریدار ہاں مومنہ دے مالا دا میں خرید کر لیے مومنہ دی جان میں خرید کر لیے مومنہ دا مال مولا ساڈی جانا دا بدل کیڑی شے فرمایا بے ان لہم الجنہ فرمایا میں تانوں جنت دساں جس وی میں رب دے تہاڈا مال وی تہاڈا نہیں میں رب دے اودے بدلے وچ جنت تہاڈی ہے پھر ساڈا جسم ساڈی مرضی نہیں جسم وی ہوندا مرضی وی ہوندی جڑا حکم رب نے فرمانا ہے ساڈا حق کے وجود چلے اے آکھنا ساڈا جسم ساڈی مرضی میں کہ اللہ نے کوے اللہ قران نے ارشاد فرماندا ہے بلا یضرب من بیارجل ہن لیعلم ما یخفین من زینتہن فرمایا او اللہ رب حکم فرماندا ہے اپنے گھر دے اندر اتنا اتنا او آہستہ رکھن انہاں دے پیراں دے زیور دی آواز وی کسے دے کان وچ نہ جاوے پیراں دی زیور دی آواز اہستہ پیر رکھن تاکہ پیراں دے زیور دی آواز وی کسے دے کان وچ نہ جاوے میں کہ یارا جی اگر عورت دے پیراں دے زیور دی آواز کسے دے کان وچ جاونا حرام ہے تے پھر عورتاں دی آوازاں کرنا وچ جاونا کتھوں حلال ہو سکدا ہے اج وقت جلوس کردیاں نے ساڈا جسم ذاتی مرضی میں کہ خدا دے بندیا ہر گھر دے بندا خلاف نہیں چڑھے دا ساڈا جسم ساڈی مرضی نہیں مرن تو بعد تینوں پتہ لگ سی
اور ربی میں ایراش مسکرام ہے مسکرام ہے مرن تو بعد مرن تو بعد مسکرام ہے پتہ چلے حضور دے عاشق اے مرن سبحان اللہ سبحان اللہ حضور فرمان نے تواڈے ورگے کہ اگر تو جمع ہوے تو رودا ہوے والدین خوش ہونے بار نہ ہوے والدین پریشان ہونے رو ہوے ہر کوئی خوش ہوندا ہے جیندا ہے فرمایا اگر تو پیدا ہویا ہوے تو رودا ہوے ہر کوئی خوش ہوندا ہے فرمایا زندگی اس طرح گزار کے مر جا تو مسکراندا جاندا ہوے علاقے والے روندے کھڑے ہوے نہ کھڑی یارو ایو سما سمجھا تا پھر آوڑا ہی نہیں دنیا دے اندر حضرت سیدنا باہو پاک نے اس کھلن دے متعلق فرماندے نے اور میرا باہو پاک نے آپ اپنے علاقے تھنگ جلوا فرمانے ایک جگہ دا آیا احمد پور کچھ لوگ ہیں انہوں نے آکھیا بابا اسی احمد پور جانا ہے رستہ دا لاؤ فرمایا رستہ لاؤ آیا احمد پور بھی کھاما میرا باہو پاک فرمان لگے بھی کھاما احمد پور انہاں کیا بھی کھا دیو فرمایا میرے پیچھے آؤ آپ کے پیچھے لوگ ہیں لائن بن گئی فرمایا ذرا اکھا بند کرو اکھا بند ہوئے فرمایا نہ کھولو اکھا کھلیا نے سامنے مدینہ پاک پیا نظر آ رہے انہاں آخیا بابیا کتنے پہنچا چھڈیا وے فرمایا میں ہور احمد پور نہیں جاننا میں اس نو ہی جاننا سبحان اللہ یہ حضور دا غلام جنگ وچ کھڑا ہو کے یارو مدینہ بھی کھا سکتا ہے پھر مدینے والا بابو بھی مدینے میں جھو کے فرید کوٹ دے علاقے میں جرامن والے غلامان و مشاہدہ فرما سکتے لے مشاہدہ فرما سکتے لے کوئی دور کوئی آپ کے لیے دا غلامہ دا کمال ہے آپ کا دا پھر کے کمال ہو بڑے حضرت سلطان باہو رضی اللہ تعالیٰ نو آپ نے اس کھلن کے متعلق کیا فرماؤں دے لے آپ فرماؤں دے لے حسن فرمایا میرے رب میرے نال بڑا خوش سی جو
کہ جڑا رب واسطے زندگی گزارے ہوندے تے رب خوش ہی ہوندا ہے جڑا رب نال وفا کر جاوے رب نال تعلق جوڑ جاوے رب خوش ہوندا ہے آپ نے فرمایا لوکاں نے گل ذرا لمبی فرمائی اگلے جملے سنیے فرمایا اجلونی بلا تؤخرونی لأن ابا القاسم ينتظر علي الصلاة فرما لوگو گلا دی مس کرو میرا جنازہ پڑھا کے میرو روانہ کرو کیونکہ میں ویکھ رہا کملی والا محمد میرا انتظار پہ کر رہے نے سرکار نے میرا جنازہ جنازہ آپ نے پڑھاونا ہے تے پھر پتہ چلیا حضور دا عاشق مرے تے پھر کیوں نہ ملک ممتاز حسین قادری شہید رحمت اللہ تعالی علیہ جدو آپ تخت دار دے پہنچے نے میرے والد سبحان اللہ آپ نے پندے نو چمنا شروع فرمایا پندے نو چمدے کھڑے نے پندے نو چمدے کھڑے نے کسی نے پوچھا ممتاز پندے نو تو میں چمدے ہو آپ نے فرمایا یارو تانو کیا خبر ہے پندا ہوئے جڑا میرے حضور تک لے جاوے گا اس بندے نے میرے حضور دی بارگاہ وچ پہنچا چھڑنا ہے فرمایا جڑا بندہ یار تک پہنچا دے وے او بندہ پھر چمی جان دے قابل نہیں تو ہور کیا ہے پتہ چلیا جدو یار سرکار دے غلام دنیا تو جاندے نے پھر میرے آقا انہاں نو اپنا دیدار وی کران دے وے سبحان اللہ جے حضور دا دیدار ہوئے پھر اس موت وعدے ہور کیڑی شے بندے نو چاہیے پھر ہوت کیڑی شے چاہیے جے یار دا مکڑا ہو گل کتاں پھر آقا مدینے تو باہر گئے شہر ودے کر دے سامنے قافلا آ گئے انہاں دے اٹھاں دا قافلا سی سرکار نے ویکھ کے فرمایا ایک اٹھ پسند آ گئے میں کہ واہ اٹھا کہ نہ کچھ نصیب ہے جو میرے مصطفیٰ کو پسند آئے زندگی اس طرح گزار جو پاوے حضور نو پسند آ جاؤں حضور فرما میں منو اے بھی پسند ہے منو اے بھی پسند ہے حضور نے فرمایا ویچنا ہے حالانکہ انہاں دا ویچن دا کوئی ارادہ نہیں سی نہ او میرے محبوب نو جان دے جان دے بھی نہیں پہچان بھی نہیں شکل ویکھی ہے ویکھ کے عرض کردے نے ویچن دا ارادہ تاں نہیں سی جے تانوں پسند آ گئے اساں ویچنا چاہندے ہیں جے تانوں پسند آ گئے اساں ویچنا چاہندے ہیں میرے آقا نے اٹھ دی نکیل پکڑی فرمایا میرے کول پیسے تے نہیں میں انہیں بھجوا دینا میرے آقا چلے گئے نے حضور نو ویندے ہی رہن ویندے ہی رہن ویندے ہی رہن جدوں میرے آقا اوڈے روئے آپس دے اندر گفتگو شروع کیتے نے یارو بندے نو جان دیو کون ہے نا نا پتہ ہے انہاں کیا یار نا نہیں جان دے آپا دے تاں گلا کر رہے نے انہاں کیا ایڈریس کو پتہ انہاں کے نہیں پتہ کون ہے انہاں کی یار عجیب گل ہے بندے تو جان دے بھی نہیں شاید بھی اداری دے دیتی ہے کسی نے آکھیا یارو بس کے کراؤں میں جو اس ہستی دا چہرہ بیٹھے آئے پر میں چہرہ ہی بیدہ ریا چہرہ ہی بیدہ ریا چہرہ ہی میں بیدہ ریا کسی نے آکھیا میں انہاں دی آکھ دا قیدی بن گیا کسی نے آکھیا میں دلتا دا قیدی بن گیا بس میں بیدہ ریا اس قبیلے دی سردار دی بیوی اٹھ دے بیٹھی سی آکھا لگی اس بندے دے بارے گل کوئی نہیں کر رہی اینے جے کردا نہ دتا تے میں دے وگی میں دا میں نہ اونے آکھیا تو جان دی کون ہے آکھ لگی جان دی میں بھی نہیں جان دی میں بھی نہیں انہاں آکھیا پھر زامن کیویں آکھ لگی تسا گل کردے بیٹھے سا میں اس ہستی دا چہرہ ہی تکدی رہی ہاں جیندا چہرہ دا حسین ہووے او جھوٹا نہیں ہو سکدا اے نہیں ہو سکدا جو مابو کردا نہ دے وے کردا چکا دے سی جو نہ چکایا تے میں چکا دے جنہ کو ویکھ کے لوگ دیوانے پہ بن دے نے مرن تو بعد انہاں دی دار کراونا لیکن زندگی جو سونی گزری پھر دیدار ہوے گا حضور دے نام دی زندگی گزار زندگی اس طرح گزار جویں میرے بلال پاک نے گزاری ہے زندگی اس طرح گزار جو میری بی بی ہراش نے گزاری ہے تیرا کوئی قدم نبی دی شریعت دے خلاف نہ ہوے ورنہ مرن تو بعد اگر خلاف شرع سم ہویا حضور نے چہرہ موڑ نہ بنائے تے شریعت دے مطابق تیرا ہر قدم ہوے گا پھر مرن تو پہلے حضور تیرا انتظار کردے ہو گے کہ میرا غلام
بھی آؤں دائے مرنا تا ہر بندے نے لیکن مر اس طرح ہر کوئی رو دا کڑا ہوئے آکھے یار یو سما بندہ پھر نہیں آؤں اور محفل سن سبق دے دیئے اسی بھی آخر کی تیاری کرو موت دی تیاری کرو اسرائیل پاک دا پیغام آ چکی ہے اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے اللہ تعالیٰ میرے چند ٹوٹے پھوٹے الفاظ قبول فرماوے اللہ تعالیٰ محترم قلعہ ماسٹر صاحب دی قبر جنت کا باغ فرماوے تے محبوب دا دیدار بھی رب نصیب